تیتھوں تینوں منگیا اے، میں کوئی عام سوالی نہیں۔ سوچ تاں سہی، میں تیری خاطر کہیں دا کہیں دا نوکر بنیا۔ لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ باؤ سارے شہراں دے وچ جا وسے، پنڈاں دے وچ کلھیاں ماواں رہ گئیاں۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اساں دھپ تے گاہے گاہ۔ سانوں گن کے ملدیاں روٹیاں، سانوں گن کے ملدے ساہ۔ او کر دیوے گا آخر وچ ہنیرا، ویکھدے رہنا۔ کہانی کار بدلے گا، نتیجہ ویکھدے رہنا۔ میں مہراں کھاواں کہ ہجر جیواں کیویں، تے گل نوں مکائے دسے۔ ویکھاں گے جد کھلیاں گلاں، جد تکڑی تے تلیاں گلاں۔ میں ہاں اپنے پنڈ دے ہک کراس تے جتن والا ڈھگا۔ حوراں مینوں لبھیاں سوہنیاں سنکھیاں، سانبھ کے سنگھار کے او نال میرے ٹریاں۔ تھوڑا اگے گئے آں تاں رش لگا ہویا سی۔ ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ وئی تیرا ہر گھر لگدا اے جیویں تاج محل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈے اج دے اچیچے شاعر دے طور تے میں اپنا سخن سناؤن لئی جناب صغیر احمد صغیر ہوراں نوں دعوت دیاں گا۔ جناب ڈاکٹر صغیر احمد صغیر صاحب، تہاڈیاں تاڑیاں چ۔ کدی وی گل اس ٹالی نہیں، بس ایہہ آہدا اے حالی نہیں۔ کدی وی گل اس ٹالی نہیں، بس ایہہ آہدا اے حالی نہیں۔ تے تیتھوں تینوں منگیا اے، تیتھوں تینوں منگیا اے، میں کوئی عام سوالی نہیں۔ تیتھوں تینوں منگیا اے، میں کوئی عام سوالی نہیں۔ محبتاں دوستاں دیاں۔ ایہہ ویکھیا اے اگست، کسے اگست وچ میں لکھی آہی اے، اللہ تعالیٰ عطا کیتی آہی کہ مٹی توں میں پتھر بنیا، مٹی توں میں پتھر بنیا، ویکھن والا منظر بنیا۔ مٹی توں میں پتھر بنیا، ویکھن والا منظر بنیا۔ تے اٹاں گارا کٹھا کیتا، او اٹاں گارا کٹھا کیتا، نہ مسجد نہ مندر بنیا۔ اٹاں گارا کٹھا کیتا، نہ مسجد نہ مندر بنیا۔ تے سوچ تاں سہی میں تیری خاطر، سوچ تاں سہی میں تیری خاطر کہیں دا کہیں دا نوکر بنیا۔ سوچ تاں سہی میں تیری خاطر کہیں دا کہیں دا نوکر بنیا۔ تے وقت ملے تاں آ کے ویکھیں، وقت ملے تاں آ کے ویکھیں، کیویں دا میں کھنڈر بنیا۔ اور ہیرا سی میں اصلی ہیرا، ہیرا سی میں اصلی ہیرا، تیرے اگے کنکر بنیا، تیرے اگے کنکر بنیا۔ دو شعر ہور، دو ترے شعر ویکھیا اے کہ بھاویں کوئی حیثیت نہیں، بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں۔ بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں، تے لوکاں لئی توں میرا ایں، لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ تے کیہڑا، کتھے، کون صغیر؟ کیہڑا، کتھے، کون صغیر؟ ساڈی ہن وقفیت نہیں۔ نہیں، وقفیت نہیں۔ محبتاں، محبتاں۔ دوسرا شعر اوہ ویکھیا اے کہ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں باہواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں باہواں رہ گئیاں۔ تے باؤ سارے شہراں دے وچ جا وسے، باؤ سارے شہراں دے وچ جا وسے، پنڈاں دے وچ کلھیاں ماواں رہ گئیاں۔ باؤ سارے شہراں دے وچ جا وسے، پنڈاں دے وچ کلھیاں ماواں رہ گئیاں۔ تے پپل، ٹاہلی، بوہڑ، نہ ٹارا بوٹے دا۔ پپل، ٹاہلی، بوہڑ، نہ ٹارا بوٹے دا۔ نہ اوہ سنگھنے رکھ، نہ چھاواں رہ گئیاں۔ نہ اوہ سنگھنے رکھ، نہ چھاواں رہ گئیاں۔ تے میما پنڈ دے منڈے اپنے کر لئے سن۔ میما پنڈ دے منڈے اپنے کر لئے سن۔ ہائے مسیریں تکدیاں راہواں رہ گئیاں۔ ہائے مسیریں تکدیاں راہواں رہ گئیاں۔ تے جاندی واری پتر مل کے نہیں ٹریا۔ جاندی واری پتر مل کے نہیں ٹریا، او میریاں باہواں وچ دعاواں رہ گئیاں۔ میریاں باہواں وچ دعاواں رہ گئیاں۔ جتھے بہہ کے سارے دکھ ونڈاندے سن، جتھے بہہ کے سارے دکھ ونڈاندے سن، کتھے یار صغیر اوہ تھاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں، یاداں چکدیاں چکدیاں باہواں رہ گئیاں۔ تے ایہہ ویکھیا دو ترے شعر اسیں، جلدی تاں نہیں؟ نہیں، نہیں، نہیں۔ تسی آرام نال سناؤ، ہور سناؤ۔ اسیں، میں دسیا اچھا، اسیں کنکاں، ویسے ادوں ہی پتہ لگ پئی سی۔ ہاں، ادوں پتہ لگ پئی سی۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے۔ سیانے ہو، سیانے۔ شعر ویکھ کے یار نصیر۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اساں دھپ تے گاہے گاہ۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اساں دھپ تے گاہے گاہ۔ سانوں گن کے ملدیاں روٹیاں، سانوں گن کے ملدے ساہ۔ ایہہ وی بڑی عجب۔ بہت محبت، بہت شکریہ۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اساں دھپ تے گاہے گاہ۔ سانوں گن کے ملدیاں روٹیاں، سانوں گن کے ملدے ساہ۔ اسیں ہو کے واسی دھرت دے، کیوں ہو گئے پکھی واس؟ جیہڑا لیا سی رت وہا کے، سانوں گھر نہیں آیا راس۔ جیہڑا لیا سی رت وہا کے، سانوں گھر نہیں آیا راس۔ تے سانوں کسے نہ آ کے پچھیا، سانوں کسے نہ آ کے پچھیا، سانوں کی کی لگی کس۔ سانوں کسے نہ آ کے پچھیا، سانوں کی کی لگی کس۔ اسیں چھلاں دے وچ رڑھ گئے، ساڈی کتے نہ پئی دس۔ بہت شکریہ، محبتاں تہاڈیاں۔ الیکشن دے ویکھیا دو ترے شعر۔ اوہ کر دیوے گا آخر وچ، میں الیکشن توں پہلوں آکھ دتا ای اے۔ اوہ کر دیوے گا آخر وچ ہنیرا ویکھدے رہنا۔ اوہ کر دیوے گا آخر وچ ہنیرا ویکھدے رہنا۔ کہانی کار بدلے گا، نتیجہ ویکھدے رہنا۔ اوہ کر دیوے گا آخر وچ، اوہ کر دیوے گا آخر وچ ہنیرا ویکھدے رہنا۔ کہانی کار بدلے گا، نتیجہ ویکھدے رہنا۔ تیرے وعظاں نوں لوکاں نے بھنوا کے باہر سٹ دتا۔ تیرے وعظاں نوں لوکاں نے بھنوا کے باہر سٹ دتا۔ میں کہندا وی رہیا تینوں کہ شیشہ ویکھدے رہنا۔ میں کہندا وی رہیا تینوں کہ شیشہ ویکھدے رہنا۔ جے میں چ کج اے وکھائے دسے، جے میں چ کج اے وکھائے دسے، نہ رائی رکھے اوہ آئے دسے۔ بہت اچھے۔ نہ رائی رکھے اوہ آئے دسے، میں مہراں کھاواں کہ ہجر جیواں۔ میں مہراں کھاواں کہ ہجر جیواں، کیویں تے گل نوں مکائے دسے۔ میں مہراں کھاواں کہ ہجر جیواں، کیویں تے گل نوں مکائے دسے۔ دسیساں میں، دسیساں میں وی اوہ میرا کون اے۔ دسیساں میں وی اوہ میرا کون اے، تے اوہنے کنے ہنڈائے دسے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ۔ میں جیندا کجھ وی وگاڑیا اے، میں جیندا کجھ وی وگاڑیا اے، اوہ کائی گل نہ لکائے دسے۔ اوہ کائی گل نہ لکا۔ جو خواب اوہدے حوالے کیتے، جو خواب اوہدے حوالے کیتے، اوہ کیویں کتھے گوائے دسے۔ اور کوئی تاں ہووے صغیر ورگا، کوئی تاں ہووے صغیر ورگا، انا نوں اپنی جو ڈھائے دسے۔ جے میں چ کج اے وکھائے دسے، نہ رائی رکھے اوہ آئے دسے۔ ویکھاں گے، ویکھاں گے جد کھلیاں گلاں، ویکھاں گے جد کھلیاں گلاں، جد تکڑی تے تلیاں گلاں، جد تکڑی تے تلیاں گلاں۔ اور دور کھلو کے ویکھ رہیا سی، دور کھلو کے ویکھ رہیا سی، سنیاں میں انملیاں گلاں، سنیاں میں انملیاں گلاں۔ تے اوہناں وچوں لبھیا کجھ نہیں، اوہناں وچوں لبھیا کجھ نہیں، ہر پاسے جو ہلیاں گلاں، ہر پاسے جو ہلیاں گلاں۔ اور میرے دل تے میل نہیں جمدی، میرے دل تے میل نہیں جمدی، کر دینا میں کھلیاں گلاں۔ میرے دل تے میل نہیں جمدی، کر دینا میں کھلیاں گلاں۔ تے ہک دیہاڑے یاد کریسیں، ہک دیہاڑے یاد کریسیں، آئیاں یاد جے بھلیاں گلاں، آئیاں یاد جے بھلیاں گلاں۔ ہور صغیر اس کجھ نہیں دسیا، ہور صغیر اس کجھ نہیں دسیا، اکھاں چوں پر ڈُلھیاں گلاں۔ ہور صغیر اس کجھ نہیں دسیا، اکھاں چوں پر ڈُلھیاں گلاں۔ ہک نظم ہے کھراس، کھراس دا پتہ ہوسی تہانوں۔ ایہہ ہن سارے نویں پود نوں پتہ کوئی نہیں۔ ایہہ پنڈاں دے وچ ہوندا ای اوہ آٹا پیہون والی جیہڑی داند تے چکی چلدی آئی اوہ۔ میں ہاں۔ اچھا، ایہناں نوں داند دا وی نہیں پتہ۔ ہائے مار گھتیا ای نے یار۔ بولد نہیں ہوندا، بولد؟ بلد، بیل۔ ہاں، ایہہ بیل کہندے نے۔ ہن ایہہ جنریشن نویں، ہن کے آکھیے ایہناں نوں، کے آکھیے ایہناں نوں، قسم خدا دی۔ اچھا، کھراس میں جیلے لکھی تے لوکاں میتھوں نظم چھوڑ کے مینوں فون کیتے، اوہناں کہ کھراس ہوندی کی بھلا ہے، بھڑوے تے دس۔ مینوں چیمے آکھیا کہ یار تیرا شکریہ۔ میں کہیا شاید آ کہ یار کھراس مر گیا ای، مردا پیا ای، توں زندہ کر چھوڑیا۔ میں نا ہن آرگینکزم آ گیا نا۔ ہاں جی۔ ہن دوبارہ زندہ ہو رہیا۔ انشاءاللہ۔ اوہ سارے چکیاں والے آٹے تے آ گئے۔ جی، جی ہاں۔ میں ہاں، لکھیا ہے کہ میں ہاں اپنے پنڈ دے ہک کھراس تے جتن والا ڈھگا۔ ہائے ہائے۔ میں ہاں اپنے پنڈ دے ہک کھراس تے جتن والا ڈھگا، جیندی قسمت لوڈھے ویلے کناں اتے موٹا کپڑا بنھیا جانا۔ جیندی قسمت لوڈھے ویلے، سرگی ویلا، لوڈھے ویلے کناں اتے موٹا کپڑا بنھیا جانا، کجھ نہ سننا۔ اکھیں اتے چاڑھ کے کھوپے، گول قطارے دے وچ جد تائیں مالک چاہوے، چپ چپیتے ٹردے رہنا۔ جد تائیں، لکھیا ہے کہ اکھیں اتے چاڑھ کے کھوپے، گول قطارے دے وچ جد تائیں مالک چاہوے، چپ چپیتے ٹردے رہنا۔ میرے منہ تے بچا چڑھیا، میرے منہ تے بچا چڑھیا، ایسے پاروں پچھ نہیں سکدا، پڑ کھراس دا اگے نالوں بھارا کیوں اے؟ ہائے ہائے۔ میرے منہ تے بچا چڑھیا۔ پڑ کھراس دا۔ محبتاں، میرے منہ تے بچا چڑھیا، ایسے پاروں پچھ نہیں سکدا، پڑ کھراس دا اگے نالوں بھارا کیوں اے؟ ٹاپے دے وچ کنک دی تھاں تے پتھر تے نہیں؟ پڑ کھراس دا اگے نالوں بھارا کیوں اے؟ ٹاپا سمجھدے ہو؟ ٹاپے دے وچ کنک دی تھاں تے پتھر تے نہیں؟ دل اچ کی اے، گڑکاں مار کے دس نہیں سکدا۔ دل اچ کی اے، گڑکاں مار کے دس نہیں سکدا۔ سورج ہوندا کیویں دا اے، ویکھ نہیں سکدا۔ مالک مینوں گالھیں کڈھے، مالک مینوں گالھیں کڈھے، سن نہیں سکدا۔ سن وی لاں تے مالک ہتھیں سوئے والی سوئی پاروں بول نہیں سکدا۔ میری قسمت نیویں پا کے چپ چپیتے ٹردے رہنا۔ میں ہاں اپنے پنڈ دے ہک کھراس تے جتن والا ڈھگا۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا بات۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کل راتی سفنے چ میں جدوں ڈریا، کل راتی سفنے چ میں جدوں مریا، خبرے کی بنے گا، میں ڈھیر سارا ڈریا۔ کل راتی سفنے چ میں جدوں مریا، خبرے کی بنے گا، میں ڈھیر سارا ڈریا۔ کیہڑا کم چنگا لگا میرے سوہنے رب نوں، کیہڑا کم چنگا لگا میرے سوہنے رب نوں، میرے سجے ہتھ تے حساب اس دھریا۔ میرے سجے ہتھ تے حساب اس دھریا۔ چھالاں شالاں ماردا، نچدا تے ٹپدا، چھالاں شالاں ماردا، نچدا تے ٹپدا، آندے جاندے بندیاں نوں میں پھراں دسدا۔ حوراں مینوں لبھیاں سوہنیاں سنکھیاں، حوراں مینوں لبھیاں سوہنیاں سنکھیاں، سانبھ کے سنگھار کے اوہ نال میرے ٹریاں۔ حوراں مینوں لبھیاں سوہنیاں سنکھیاں، سانبھ کے سنگھار کے اوہ نال میرے ٹریاں۔ تھوڑا اگے گئے آں تاں رش لگا ہویا سی۔ تھوڑا اگے گئے آں تاں رش لگا ہویا سی، پولیسی فرشتے نے ناکا لایا ہویا سی۔ تھوڑا اگے گئے آں، تھوڑا اگے گئے آں تاں رش لگا ہویا سی، پولیسی فرشتے نے ناکا لایا ہویا سی۔ ویہر کے میں پچھیا، ویہر کے میں پچھیا، توں راہ کاہنوں ڈکیا؟ ایتھے کتھوں آیا ایں توں لچیا لفنگیا؟ ویہر کے میں پچھیا، ویہر کے میں پچھیا، توں راہ کاہنوں ڈکیا؟ ایتھے کتھوں آیا ایں توں لچیا لفنگیا؟ ٹکٹاں میں جنتی وکھائیاں کول جا کے، ٹکٹاں میں جنتی وکھائیاں کول جا کے، نالے کہیا ویکھ میرے ناں نوں وی نجھا کے۔ نال کہیا ویکھ میرے ناں نوں نجھا کے۔ کہن لگا کی دساں میری مجبوری اے۔ کہن لگا کی دساں میری مجبوری اے، اتوں آرڈر آیا راہ ڈکنا ضروری اے۔ کہن لگا کی دساں میری مجبوری اے، اتوں آرڈر آیا راہ ڈکنا ضروری اے۔ ہک وڈے دوزخی نے ہن اتھوں ٹپنا، اس لئی لازمی اے روٹ اتھے لگنا۔ بہت شکریہ۔ اتنا سارا ویسے لوک برداشت نہیں کریندے، تساں کیویں برداشت کیتا اے، تہاڈی محبتاں۔ میرے نال سارے سینئر بیٹھے نیں، پنجابی دے مہان بیٹھے نیں، نصیر جی، جناب ہوریں، اور ڈھیر سارے ہور پچھاں سرکاراں بیٹھیاں نیں میرے۔ میں ہک ہک دا ہن کیندا کیندا ناں لواں، تہاڈا ڈھیر سارا شکر گزار ہاں۔ دوستو، میں تہانوں ہک گل کرنا چاہنا اس توں پہلے۔ میری 2005 جیہڑی کتاب آئی ہائی نا، جلے میں چھرڑاٹ جیہا ہم، ہارمونل شاعری والی کتاب آئی ہائی، اوہ چھوری چھوری دے عشق والی۔ اچھا، اوہدے وچ میری اوہ غزل وی موجود ہے جیہڑی میں سٹوڈنٹ لائف وچ لکھی۔ اچھا۔ میری اردو کتاب آئی اور یعنی میں 80s دے وچ میں شاعری کریندا ہاں اردو وچ۔ لیکن یاد رکھنا، جیہڑے جذبیاں دا تسی اظہار آپدی زبان وچ کر سکدے ہو، اوہ میں، ایہہ دا مطلب ایہہ ہرگز نہیں کہ میں کہ دوجیاں زباناں توں مینوں پسند نہیں ہن۔ میری انگلش وچ وی شاعری موجود ہے، سرائیکی چ وی موجود ہے، پنجابی، لیکن میری جیہڑی وائرل ہوئی، افضل صاحب، جی۔ جیہڑی شاعری میری وائرل ہوئی، لوکاں جیہڑی پسند کیتی، اوہ پنجابی آہی۔ بہت اچھا، بہت۔ یار، ایہدے تے تاڑیاں بندیاں ہن، تسی چپ کر کے بیٹھے ہو۔ کوئی آپدے واسطے وجاؤ، چپ کر کے بیٹھے نہیں تے 70 تے آئے بیٹھے ہو۔ اچھا، خیر، جیندے رہو، ماشاءاللہ، خوش رہو۔ ساڈا وکھیا ہے ہن کہ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ لوک آہدے تینوں کاوڑ کیوں چڑھ جاندی؟ میں کاوڑ چ لکھی آہی۔ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈے سر تے تیری ساری بھلو بھل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈے سر تے تیری ساری بھلو بھل اے، ایہہ کوئی گل اے؟ تینوں دل دا مسئلہ دسیا، تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں۔ تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں۔ تیرے ولوں کوئی تسلی نہ کوئی حل اے، ایہہ کوئی گل اے؟ تیرے ولوں کوئی تسلی نہ کوئی حل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ اگلا مصرع وی کیا ہے؟ ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ بھئی تیرا ہر گھر لگدا اے جیویں تاج محل اے، ایہہ کوئی گل اے؟ انہاں چھری لگیاں دے کئی گھر ہوندے نیں۔ اوہ کیا ہے کہ ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ بھئی تیرا ہر گھر لگدا اے جیویں تاج محل اے، ایہہ کوئی گل اے؟ تے لوکاں نال توں کھڑ کھڑ ہسیں، لوکاں نال توں کھڑ کھڑ ہسیں، خوشی مناویں، رسیں، وسیں۔ او ساڈا ہو کے ساڈے لئی بس اج تے کل اے، ایہہ کوئی گل اے؟ بہت شکریہ، سلامت رہو، ماشاءاللہ، بہت شکریہ، بہت شکریہ۔